میرے گھر میرے گھر چاندنی ہوئے میرے گھر جے آقا میرے گھر چاندنی ہوئے میں واراں جانو دل اپنا میں واراں جانو دل اپنا جے آمد آپ دی ہوئے میں واراں جانو دل اپنا میں واراں جانو دل اپنا جے آمد آپ دی ہو جنہ راوا تو اونا جے میں صدقے اونا راوا تو میں واراں جانو دل اپنا جے آمد آپ دی ہو صاحبو درد منداں دیا دردیا ان زوراں دیا زورا گل میرے وچ عربی ڈھولا نام تیرے دا ڈورا گل میرے وچ عربی ڈھولا نام تیرے دا ڈورا گردش دے وچ نظر آؤندو بخت میرے دا تارا تیرے ہوندیاں جے میں رل گئی تے کی آنکھوں جگ سارا میں واراں جانو دل اپنا جے آمد آپ دی ہو شہنشاہ تیرے لائق تے نہیں کلی نمانی دی جے آ جاؤ تے میں خوشیاں مناواں یا رسول اللہ جے آ جاؤ تے میں خوشیاں مناواں یا رسول اللہ تے حاجی صاحب دے جذبات کہندے نے کدی تے مسکین دے گھر میں سے آستے کرنوں سجاواں یا رسول اللہ میں سے آستے کرنوں سجاواں یار اے محفل وی تو ساڈی اے منگتے وی تو ساڈے نے اے محفل وی سجا جاؤ تے منگتے وی رجا جاؤ میں واراں جانو دل اپنا جے آمد آپ دی ہوئے میرے آقا غریباں نوں بڑا ایمان تیرے تے حشر وچ لاج رکھ لینا حشر وچ لاج رکھ لینا جدوں مشکل بنی ہوئے حشر وچ لاج رکھ لینا جدوں مشکل بنی ہوئے
میرے گھر آؤ جے آقا میرے گھر چاندنی ہوئے میرے دل دی تمنا ہے میرے مولا کر پوری میرے دل دی تمنا مولا کر پوری ایسا ہون جدوں لب تے مدینے دی گلی ہوئے ایسا ہون جدوں لب تے مدینے دی گلی ہوئے ایسا ہون جدوں لب تے مدینے دی گلی ہوئے تو اس دربار دا رتبہ میرے تو اور کی پوچھنے جڑے دربار دا منگتا عمر ہوئے علی ہوئے جڑے دربار دا منگتا عمر ہوئے علی ہوئے میں واراں جانو دل اپنا جے آمد آپ دی